ایہہ چھوٹی جیہی نظم ہے۔ نظم the title ہے اپنا پاکستان تے ہے نا۔ بڑی خوبصورت نظم۔ اوہ لوگ جیہڑے کہ مائیگریٹ ہو کے، ہجرت کر کے 47 چ اوہناں نے ساڈے کول پاکستان دے وچ آئے نیں، اوہناں دی ترجمان نظم ہے، میں تہاڈے سامنے پیش کرنا جی۔ کہ اپنے گھر نوں چھڈن ویلے ساڈے وڈیاں، اپنے گھر نوں چھڈن ویلے، گھر توں بستر کڈھن ویلے، ہر شے اوتھے سٹن ویلے، اپنے آپ توں پٹن ویلے، راہ دے وچ لٹیون ویلے، ڈنڈیاں توں نال کٹیون ویلے، عزت پٹ لٹاون ویلے، بالاں تے کہاون ویلے، دھکے ٹھڈے کھاون ویلے، موڈھیاں لاشاں چاون ویلے، بھائی بھین کھڑاون ویلے، اوتھے ایتھے آون ویلے، اوہناں تے ایہہ سوچیا ہوسی، اپنا دیس نرالا ہوسی، جتھے ہر آزادی ہوسی، جتھے ظلم تے قہر نہ ہوسی، بے انصافی لہر نہ ہوسی، جتھے سارے اپنے ہوسن، اکو رنگے سپنے ہوسن، خوشیاں غم وی سانجھے ہوسن، نفرت دے نہ لانجھے ہوسن، نہ دیدو توں رانجھا ہوسن، نہ ہیراں نہ کھیڑے ہوسن، نہ قیدو نہ جھیڑے ہوسن، نہ چڑیاں نوں ڈر شر ہوسی، نہ چڑیاں نوں ڈر شر ہوسی، اوہناں دا وی گھر ور ہوسی، نہ کاواں دے رولے ہوسن، نہ بھیڈاں دے تولے ہوسن۔ اوہناں نوں ایہہ علم تاں نہیں سی، نہ اوہناں ایہہ سوچیا ہوسی، نہ اوہناں دے خواباں وچ سی، ایتھے وی آ جاون پچھوں، اینا کجھ کھپان دے پچھوں، جاناں دے نقصان دے پچھوں، خوناں دے نہان دے پچھوں، اپنے دیس پیارے خاطر ہر اک چیز لٹاون دے پچھوں، انجے دے ورتارے پچھوں، سکے کدی نہ ساوے ہوسن، اوہو باندر بھنڈاں ہوسن، اوہو پیڑاں جنڈاں ہوسن، انجے نفرت کھنڈاں ہوسن، اوہو ظلمی پھنڈاں ہوسن، اوہو ہیرا پھیراں ہوسن، زیراں اگے زبراں ہوسن، ایتھے وی نہ پیشاں چلسن، اوہو دندیاں نیشاں چلسن، انجے ماڑے ماڑے رہسن، اکھیں انجے تاڑے رہسن، اوہو پچھلے ساڑے رہسن، پوہاں دے وچ ہاڑے رہسن، انجے کاگے کھو کھو جاسن، انجے چڑیاں رولے پاسن، انجے منصف انھے ہوسن، انجے منصف انھے ہوسن، انجے راکھے منھے ہوسن، انجے ڈنڈے زور وکھاسن، انجے مجھاں کھوہ لے جاسن۔ فیر اوہ شاید اوتھے رہندے، جو سہندے اوہ اوتھے سہندے۔ بس اک گلوں چپ ہو جاون، اپنے آپ نوں انج سمجھاون، بے شک کجھ نہیں مان تے ہے نا، اپنا پاکستان تے ہے نا۔